بين الماء والدين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ببركته إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھو صلاۃ و سلام. قال النبي صلى الله عليه وسلم: من صلى علي كتب الله بين عينيه براءة من النار وبراءة من النفاق كما قال. تاجدار کائنات نے فرمایا جڑا بندہ میرے تے درود و سلام پڑھدا ہے رب کائنات اودیاں دواں اکھاں دے درمیان جڑی پیشانی ہے یہ تے لکھ لیندا میں اس نو جہنم تو بھی آزاد کیتا، اس نو منافقت تو بھی پاک کیتا ہے. سبحان اللہ. حدیث مبارکہ جبریل حضور دی بارگاہ وچ عاجز کھڑے نے، کہندے نے ودوہا چہرے والے یا بلیل زلفاں والے یا مازاغ دے کاجل والے یا علم نشرہ دے سینے والے یا ما ینطقون الہوا دی زبان والے یا مدینے دے تاجدارا رب کائنات نے بڑیاں عزتاں عطا فرمائیاں، بڑیاں طاقتاں بخشیاں. آسمان دے تارے، درختاں دے پتے، بارشاں دے قطرے، ریت دے ذرے گن سکدا، پر مدینے دی تاجدارا جس ویلے تیرا غلام تیرے تے درود و سلام پڑھدا رب کتنی رحمت کردا، میں رحمت نہیں گن سکدا. سبحان اللہ. حدیث مبارکہ سنو. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میدان معاشر ہوے گا، نفس نفسی دا عالم ہوے گا، ہر ایک نو اپنی اپنی جان دی پئی ہوے گی. اس ویلے نبی بھی آکھن گے اذهبوا الی غیری، اذهبوا الی غیری. میرے نبی نے فرمایا جڑا بندہ میرے تے درود و سلام پڑھن والا ہوے گا نا، اس دہاڑے بھی او دا ہاتھ میرے ہتھاں وچ ہوے گا. سبحان اللہ. مبارکہ سنو. تاجدار کائنات نے فرمایا جڑا بندہ میرے تے درود و سلام پڑھے گا نا، جدوں وقت نزاع آئے گا اسرائیل اودی جان آ کے قبض کرے گا، فرمایا اودی جان انج نکلے گی جویں مکھن وچوں وال نکلدا ہے. مینوں نہیں پتا تسی کڈا ذوق رکھدے ہو، مینوں نہیں پتا تسی کی سندے ہو کی نہیں سندے. لگاتار صبح تو لے کے شام تک پڑھ پڑھ کے گلا ساڈا بھی بس ہویا ہوندا ہے. کل پھر جا کے پڑھنا سویرے بھی شام نو بھی روٹین دے مطابق ہوئی ہے، نہ نیندر پوری نہ آرام نہ کچھ لگاتار. مینوں نہیں پتا اللہ جانے کہ تسی کی سندے رہے، کی سنو گے یا کی سننا چاہندے ہو، پر جنی حضور نال محبت ہے نا انی اونچی آواز نال پڑھو صلی اللہ علیہ وسلم. سارے پڑھو صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ مصطفیٰ خیر ورا تیرے ساڈے نبی جیا ہے ہی کوئی نہیں ہے، مانے چلے آئی کوئی نہیں ہے. سارے پڑھ کے کہہ لو یا مصطفیٰ آقا تیرے جیا کوئی. سارے پڑھو یا مصطفیٰ مہربانی پڑھ لو یا مصطفیٰ من مونے
مونے نبی سونے قرآن ہے تیرا تاجہار وہ جمع دے والیاں تیرے جیا کوئی وہ جمع دے والیاں تیرے سوڑیا من مونیا نبی سوڑیا من مونیا نبی سوڑیا قرآن ہے تیرا تاجہار اور وہ جمع دے والیاں تیرے جیا یا مصطفیٰ یا مصطفیٰ خیر الورا ادا تیرے جیا رب کائنات کا کروڑ ہا شکر و احسان کے مالک کائنات نے انسان بنایا، مسلمان بنایا، صاحب ایمان بنایا، نالے سونے نبی دا غلام بنایا۔ راتے جی وقار وقت اپنے دامن میں جتنی وسعت نہیں رکھتا کہ میں سٹیج تے جتنے بھی حضرات تشریف فرمانے سارے دے نام لواں ایک گل آکھاں گا کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، آپ لوگ مجھے پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ زندہ بندہ جڑا ایک باری کا بولو بھائی سبحان اللہ۔ یہ میلاد دے دیہاڑے میں ساڈا وہ سسٹم ہوندا ہے کہ اسی کہندے ہیں یار جنے گھنٹہ کرانی ہے نا او آدھا گھنٹہ تقریر کرا لے ساڈی جان چھڑ جاوے تے بڑا چنگا ہی ہوے گا، کیونکہ گلا جنہ بچے گا اوناں ساڈا فائدہ ہے۔ ہن تواڈے تے ڈیپینڈ کردا کہ تسی 15 منٹ سنو، 20 سنو، 25 سنو، 30 سنو یا 35 سنو، اے تو میں نہیں جانا۔ رخسار چشتی صاحب نے مینوں آکھیا 50 منٹ تساں تقریر کرو، لیکن 50 منٹ میرے واسطے بہت لمبے نے، کیونکہ میں پتہ میں رات قلندری جانا، سویرے 10 بجے پھر میرا اتنے کتاب ہے، میں جاواں گا ریسٹ کراں گا، پھر جا کے سویرے پڑھاں گا، لیکن ٹھلا مجمع وارا نہیں کھاندا۔ میں پنجابی خطیب ہوں، پنجابی انداز ہے میرا، ٹھلا مجمع وارا نہیں، جڑا زندہ بندہ بیٹھا او بولے بھائی سبحان اللہ۔ خوبصورت محفل پاک سے جائیے، انہاں برادران نے ایڈا خوبصورت اہتمام کیتا ہے، کس واسطے کیتا کہ آقا دے ذکر دی محفل ہے۔ سال ثواب دے حوالہ نال ٹائٹل انہاں حضور دے میلاد دا پیارا رکھیا کہ نبی دا میلاد ہے، اور الحمدللہ سے سننی ہیں ساڈا عقیدہ ہے، ساڈا کوئی آوے تے تاں وی میلاد دنیا تو جاوے تے سننی تاں وی میلاد ہی منا دے۔ الحمدللہ میں اللہ رب العالمین دا پاک قرآن پڑھیا، مالک دا پاک قرآن بولیا، دنیا والے ہو اے کائنات دی چامن والے ہو، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، کہ میں مومنہ تے احسان کیتا انہاں وچ شان والا رسول بھیجیا ہے۔ پانی پتی رحمت اللہ علیہ آپ نے فرمایا کائنات والیو اللہ رب العالمین نے ہر شے بندے نو دتی ہے، سر تو لے کے پیروں تک انسان نو تخلیق فرمایا، ہاتھ دیتے احسان نہیں جتایا، زبان دیتی احسان نہیں جتایا، منہ دیتا احسان نہیں جتایا، اکھاں دتیاں احسان نہیں جتایا، پیر دیتے احسان نہیں جتایا، سر سے لے کے پیروں تک بدن دیتا احسان نہیں جتایا، مالک نے طرح طرح دی نعمتاں دتیاں نے احسان نہیں جتایا، لیکن جدو باری آئی اسا ساری شہادت احمد خباز اپنے نبی نو بھیجن دی، رب نے فرمایا لقد من اللہ اے رب العالمین اے خالق کائنات اے مالک کائنات اے کائنات تیرا پالن والیا لم یزل لا یزال مولا مینوں اے گل دس مولا جدو ایڈا کچھ دتا ہی احسان نہیں جتایا، سونی کوٹھی دتی ہے احسان نہیں جتایا، پیسہ دتا احسان نہیں جتایا، چنگے کپڑے دیتے احسان نہیں جتایا، پیری جتی دیتی احسان نہیں جتایا، ایڈا پروٹوکول دیتا احسان نہیں جتایا، مولا ایڈا کچھ دیون تو بعد پھر بھی احسان کوئی نہیں، ماں باپ ورگیاں نعمتاں
دیتیاں احسان کوئی نہیں، گھر چلاون واسطے بیوی دیتی احسان کوئی نہیں، دل بناون واسطے بچے دیتے احسان کوئی نہیں، مولا ایڈا کچھ کر کے احسان نہیں جتایا، مدینے دا تاجدار آیا پھر احسان کیوں جتایا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ربا ایڈا کچھ دیتا ہی احسان نہیں جتایا، سر سے لے کے پیروں تک بندہ پورا ثابت، پھر بھی احسان کوئی نہیں۔ رہمن واسطے سونی کوٹھی دیتی احسان کوئی نہیں، ٹورن واسطے گڈی فرسٹ کلاس دیتی احسان کوئی نہیں، پہنن واسطے کپڑے سونے دیتے احسان کوئی نہیں، اڈے انتظامات ایڈا کچھ دیتا ربا احسان کوئی نہیں، ایڈا کچھ دے دیتا ہی احسان جتانا پتہ لگتا نا، لیکن محبوب دیتا ہی دے پھر احسان۔ رب نے فرمایا تیرا بندے والا معیار ہے میرا خالق والا معیار ہے، تو بندے ہر سوچنا ہے میرا خالق والا معیار ہے، یا رب العالمین اے دسنا پھر اے نبی آیا ایڈے احسان کر کے ربا جتایا نہیں، نبی بھیجے احسان جتا دیتا۔ رب العالمین نے فرمایا کائنات والے یاد رکھنا رب دیا ساری نعمتیں تیرے بنائیاں نے، لیکن پوری کائنات جس نبی دی خاطر بنائی ہے ساری شے دیتی، میرے خزانے وچ تھوڑ کوئی نہیں، جڑا کچھ دیتا میرے کول کمی کوئی نہیں۔ فرمایا انسان دا نعمت بدل موجود، ہر شے دا نعمت بدل موجود، ہر چیز دا نعمت بدل موجود، پیسے دا نعمت بدل موجود، کپڑے دا نعمت بدل موجود، جسم دا نعمت بدل موجود، ربا ہر شے دا نعمت بدل موجود ہے۔ پھر لحاظ دے دا سہا قاضی ثناء اللہ پانی پتی بولیا، فرمایا کائنات والے رب دے خزانے وچ محبوب ہی تو نبی بن کے آیا، رب دے خزانے وچ نبی ہی کوئی بن کے آیا، جس نبی نو خاتم النبیین کہندے نے، سبحان اللہ، نبی بن کے کوئی کانا لولا چوڑا چمیار بکواس کرے، میں نبی ہو جاواں بور لا دتی لا نبی آباد، حضور کائنات ہی چاہے ربا پھر کیا لقد من اللہ علی المؤمنین۔ قاضی ثناء اللہ نے اس ویلے قلم چکی، فرمایا کائنات والے ہن احسان کیتا نا، تے احسان ہوندا بھی عام شاید نہیں، مثال دے طور تے میں سلیم صابری صاحب کو کوئی گفٹ دینا وا، میں موبائل دینا، میں پیسے دینا، میں گھڑی دینا، احسان دے دیتا، دوسرا بندہ آیا انہیں آ کے 15 پرو دے دیتا، میری حیثیت ختم، سسٹم ختم، میں لاکھ روپیہ دیتا، بندہ بہ کے 5 لاکھ دے گیا، احسان تے میرے تو بڑا ہو گیا، احسان ختم، احسان کینسل۔ فرمایا کائنات والے ہو 1 لاکھ تے 24,000 نبی بھی آیا، سبحان اللہ، ایک تو ود کے دوجا آیا، ایک تو ود کے دوجا آیا، لیکن جدو واری آئی نا آمینہ دے لال دی، جدو واری آئی وہ حاجرے والے دی، جدو واری آئی وہ لہر زلفا والے دی، جدو واری آئی ماتھا خاجر والے دی، جدو واری آئی علم اشراد سینے والے دی، جدو واری آئی میرے محبوب دی، پھر کائنات والے انہوں فرمایا کائنات والے رب دے خزانے وچ وی ہی کوئی نبی سارے آسو سونا آیا، پھر تواڈے ول بھیجیا، پھر فرمایا لقد من اللہ علی المؤمنین، سبحان اللہ۔ میری گل دی تصدیق کرن کے لفظ مننا بھی عربی دا لفظ ہے جدا معنی احسان، احسان دا معنی بھی احسان بھی عربی زبان دا لفظ جدا معنی احسان، ربا ایتھے اے لا دیندا لقد احسن اللہ علی المؤمنین، میں مومنات تے احسان کیتا، مننا لاون دی کیڑی لوڑ سی، سبحان اللہ، لفظ مننا لاون دی کیڑی لوڑ سی، علماء میری گل دی تصدیق کرن کے پر موجب الکبیر لی طبرانی، صحابہ کرام بیٹھے نے مسجد نبوی کا ماحول ہے، سرکار آ کے پوچھا ماں جلسہ کیوں بیٹھے ہو، کی کر رہے ہو، جلسنا نذکر اللہ ونحمدہ علی ما ہدانا لدینہ ومن علینا بک یا رسول اللہ۔ مدینے دیا تاجدارہ 3 کم پہ کر رہے ہیں، 3 کم کیڑے کیڑے، سرکار بیٹھے صحابہ کرام حضور آئے، کیڑے کیڑے کم، جلسنا نذکر اللہ سے رب دا ذکر کر رہے ہیں، جڑا رب نے سانو دین دیتا ہے تے شکر کر رہے ہیں، ومن علینا بک یا رسول اللہ، مدینے دے تاجدارا جڑا تینوں بھیج کے ساڈے تے احسان کیتا او تے رب دا شکر ادا کر رہے ہیں، رب بھی کہندا لقد من اللہ، تے صحابہ بھی کہندے نے مننا، رب آخر مننا لفظ کیڑا سونا ہے کہ جڑا ہر جگہ تے آ رہا ہے، تو بھی حضور
ذکر تے مننا صحابہ اکرام بھی ذکر کر دینے تھے وہ بھی مننا کا لفظ استعمال کر رہے ہیں وجہ کے لیے رب نے فرمایا احسان جڑا ہے نا یہ غیر معیاری جی لفظ ہے اے دے وچ ہر بندے دی زبان تے احسان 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 آ جائے فرمایا لفظ مننا ہر کسی واسطے نہیں بولیا جاوے گا میں کدے نہیں آکھ سکتا کہ میں صابری صاحب تے مننا کیتا بندہ اٹھ کے آکھے کہ اے دس مننا کی کیتا ہے کی ہے ہر بندے نو نہیں سمجھ آوندی ہر بندہ اپنی لینگویج دے مطابق اپنی حیثیت کے مطابق اپنے علم کے مطابق گل کرے گا لیکن رب نے اپنے علم کے مطابق گل کی تھی صحابہ کرام حضور دے صحابہ او جڑے نبی دی بارگاہ وچ بیٹھے سن انہاں نے بھی آکھیا مننا فرمایا جڑا رب العالمین نے تینوں بھیج کے ساڈے تے احسان کیتا او دے تے رب دا شکر ادا پہ کر رہے ہیں نبی ساڈے والا آیا رب نے فرمایا لقد من پتہ لگا ہے لفظ مننا جڑا ہے کوئی عام نہیں رب نے فرمایا میرے خزانیاں وچ ایک کوئی نبی سی ایک کوئی رحمت للعالمین نبی سی اس نبی تو بعد قیامت تک کوئی نبی نہیں خاتم نبوت حضور مدینے دا تاجدار خاتم النبیین ختم نبوت دی مہروی نبی تھے خاتم النبیین دی مہروی نبی تھے مدینے دا تاجدار ودوہا مکھڑے والی مہروی نبی تھے بلڈال زلفہ والی مہروی نبی تھے آزاد کاجل والی مہروی نبی تھے علم نشرہ سینے والی مہروی نبی تھے ید اللہ ہتھا والی مہروی نبی تھے جب رب نے سارا کچھ کر دیتا محمد علی ظہوری قصوری دی رو تڑپ اٹھی ظہوری قصوری رحمت اللہ علیہ آپ نے قلم چکی حضرات توجہ فرمانا جس میں اللہ رب العالمین نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا ہے کائنات والے مومنوں تے احسان ہو گیا ہے انہاں وچ شان والا رسول آیا ہے ادھر نبی دے صحابہ کہتے ہیں ہے مدینے دے تاجدارا جڑا رب نے تینوں بھیجیا ساڈے تے احسان ہویا ہے اسی اودے تے رب دا شکر پہ ادا کر رہے ہاں اے مدینے دے تاجدارا اے خدا دی خدائی دی بادشاہ اے میرے سونے بابو ذرا دسنا ایڈے تغمے ہو رہے نے ایڈے چرچے ہو رہے نے اے مدینے والے تیری کی شانہ نے مدینے والے تیرے کی مقام نے محمد علی ظہوری بولے فلک کے ہزاروں زمین کی بہاروں فلک کے ہزاروں زمین کی بہاروں سبھی نے مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ بے سوادہ نہ کر میں نے ہاتھ اٹھا کر کے پڑھنا حضور آ گئے ہیں حضور آ جنہیں خوشی ہے ساڈا نبی ساڈے والا آیا ہاتھ اٹھا کر کے پڑھنا ہے بیبیوں دی آواز نو پڑھتا مرد دی آواز نو پڑھتا کوئی نہیں ہے حجاب لا دے نقاب لا دے یہ سیاسی جلسہ نہیں ہو رہا ہے میرے نبی دے میلاد دی محفل ہے انہاں برادران نے نبی دے ذکر دی محفل سجائی ہے کنواں بٹالہ والے سارے لوگوں نو پیغام دیندے ہو حضور آ گئے حضور آ گئے حضور سارے پڑھ لو بڑی مہربانی حضور اٹھو غم کے مارو چلو بے سہارو اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سنا کی حضور آ گئے حضور آ گئے نعرہ تکبیر نعرہ رسالت بابا جب نعرہ رسالت نام محمد لینا ہے کہ تائیوں گل پڑھنی ہے کسی اور کی مرضی چلنی نہیں سرکار کی مرضی چلنی ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت منصب نبیان گستاخ رسول کیے کس بات انوکھا نرالا بزی شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ہر ایک
साडा नबी साडे वाल आया है अज हर बंदा कहता है नबी दा मिलाद क्यों मना रहे हो ए सुनियो लिखिया किथे वे मैं कहना रब ने भी नबी दा मिलाद बनाया है सहाबा ने भी नबी दा मिलाद बनाया है नबियां ने भी नबी दा मिलाद बनाया है आप नबी ने अपना मिलाद बनाया है सारियां गल्लां हिक पासे रब ने सुनिया ते मुकद्दरा विच नबी दा मिलाद लिखिया है ते फिर गज बज के पढ़ो हुजूर जदों नबी आ रहा है सोमवार का दिन आ रहा है रात जा रही है पर मुहद्दिस इब्ने जोजी की किताब अल मिलादुन नबी मुहद्दिस इब्ने जोजी पिया लिखता है चोटी का मुहद्दिस जिन्हें ते किसी वहाबी को इतराज नहीं है जिन्हें ते किसी अहले हदीसिये को इतराज कोई नहीं है किसी शिये को इतराज नहीं है हर मकतबा फिक्र मनता है मुहद्दिस इब्ने जोजी आंदा है नबी आ रहे ने रात जा रही है दिन आ रहा है हुण रात रब दी बारगाह विच कहंदी है मौला मैं होवा ते नबी आवे जिन कहंदा रब्बा मैं होवा ते नबी आवे जिन कहंदा रब्बा मैं होवा ते मेरी अजमत च इजाफा होता है रात कहंदी रब्बा मैं होवा ते मेरी अजमत च इजाफा होता है रब ने फरमाया ऐ दिन ते राते परेशान नहीं होना अज मेरा यार कायनात च आ रहा है मैं किसी गैर नूं भी नाराज नहीं होने देना मेरा यार तुहाडे वाल आ रहा है हर दिन कहता है रब्बा जदों नबी मेरे विच आएगा रात नाराज होगी रात कहती है रब्बा जदों नबी आवेगा दिन नाराज होगा नबी ने एक वेले आना है एक घड़ी विच आना है या नबी दिन वेले आएगा या नबी रात दे वेले आएगा रब ने फरमाया ना ना मेरा नबी नूर बन के आ रहा है फरमाया रात जा रही होगी दिन आ रहा होगा आमीना दा लाल कायनात च आ जाएगा सैयदा फरमादी ने नबी आ रहे ने मेरे घर विच चार नूरी कद वाली औरतां आईयां ने सैयदा फरमादी घर विच कल्लियां बड़ी परेशान औरत कोई नहीं है ताई मौजूद कोई नहीं है आंदियां ने जिस वेले चार आईयां ने मैं पूछया कौन एक बोल के कहंदी है मेरा नाम हवा है दूजी बोल के कहंदी है मेरा नाम मरियम है तीसरी बोल के कहंदी है मेरा नाम सारा है चौथी बोल के कहंदी है मेरा नाम आसिया है जदों चारे आईयां ने पहली कोलों सवाल होया ऐ हवा तू ते आदम दी बीवी है किथे जद्दा ते किथे मक्का है ए जद्दा तू एडी जल्दी किवें आ गई है फरमाया जल्दी दी गल ही कोई नहीं है इधरों रब ने फरमाया हवा कब्र विचों बाहर निकल हा उधरों मैं एक कदम कब्र विचों बाहर रखिया दूसरा आमीना दे बेड़े विच रख दिता है नाले हवा नबी दा मिलाद पढ़ रही ने नाले की कह रही ने हुजूर हुजूरा हुजूरा जेड़ा बंदा थकिया है ओ ना बोले जेड़ा कोई प्रॉब्लम है ओ भी ना बोले जेड़ा नबी दा दीवाना बन के बैठा है गज बज के पढ़ हुजूरा हुजूर आ गए हुजूर आ गए हुजूर आ गए हुजूर आ गए मौलवी से तो बड़ा होवे ते ओही बड़ा बोल सकदा है सेका देख के ते बंदे ना चलते दा चलो ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਟੈਸਟਰ ਆ ਗਿਆ ਨਵਾਂ ਮਿਲਾ ਤਾਂ ਮਿਲਾ ਹੁੰਦਾ ਇਹ ਤਾਂ ਜਿਹਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਆਉਂਦਾ ਉਹ ਵੀ YouTube ਤੇ ਫਲਾਣਾ ਵਾਲਾ ਸਭ ਕੁਝ ਸਰਚ ਕਰੇ ਜੀ ਕਿਉਂ ਹੋਏ ਉਹ ਤੈਨੂੰ ਕੀ ਪਤਾ 6 ਕਲਮੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸਿੱਧੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ मौलवियों ਨੂੰ ਟੈਸਟਰ ਲੱਗ ਜਾਂਦੇ हजरत साहब डिमांड कितनी है हजरत साहब कितना लेते हजरत साहब कौन सी डेट फ्री है क्यों होए मौलवी को दीन पे बेचते ना ਤੁਹਾਡੇ सस्ते समझे होए ने 10 पे
ہونا چاہیے مولانا ہونا چاہیے قد کاٹ والا میں کیا قد کاٹ آگے ماں بنائی گاڑی اچھی ہونی چاہیے جی لوکل گاڑی نہیں ہے ایسا کیوں وہ گڈی آ کے خطاب کرے گی یا مولوی نہ خطاب کرے سبحان اللہ مینوں اے دس کیسا معیار اسا لوکاں رکھ دیتا ہے حضور دا غلام جڑا بیٹھا ہے انہوں معیار کوئی نہیں ہے او تے دل دی دنیا وچ ہوئی گل ہے کدوں نبی دا غلام آئے گا کس ویلے آ کے نبی دی نعت پڑھے گا اے ہوئی آکھے گا حضور حضور آگے حضور آگے حضور آگے سیدہ آمینہ فرماتی نے جس ویلے چارے عورتاں میرے کول آ گئیاں نے فرمایا چارے دیاں چارے میرے سجے کھبے ہو گئیاں نے فرمایا میں انہاں کولوں سوال کیتا اے آن والیو تسی کیوں آئیاں آ کے کہندیاں نے آمینہ جڑا تیرا لال کائنات چارے آئے اسی اس نبی دیاں تائیاں بن کے آ گئیاں سیدہ فرماندیاں نے جس ویلے آ گئیاں نے مینوں پیاس محسوس ہوئی ہے فرمایا مینوں پانی چاہیدا سی اچانک ویکھیا میرے سامنے پیالہ آ گیا ہے سیدہ فرماندی ہے جدوں میں پانی پیتا ہے جدوں میں پانی لبانن لایا ہے چار کوالٹیاں پانی دیاں چار خصوصیات نے اے سیدہ کیڑیاں کیڑیاں سیدہ فرماندیاں نے دودھ تو زیادہ سفید ہے اس کو امبر تو زیادہ خوشبودار ہے شہد تو زیادہ میٹھا ہے برف تو زیادہ ٹھنڈا ہے اے سیدہ اج تو پہلے کدے پانی پیتا فرمایا کوئی نہیں اج تو بعد پانی فرمایا کوئی نہیں سیدہ پانی کتھوں آیا ہے فرمایا مینوں تے پتہ کوئی نہیں ہے اچانک میرے سامنے پیالہ آ گیا ہے چلنا ہے تے تھو کے چلیے اس پانی دے بارے پوچھیے لمبا پانی کتھوں آیا ہے میرے آقا دا صحابی ہے جدا نام ابو بکر صدیق ابو بکر صدیق میرے آقا دے نال نے غار سور دا منظر ہے میرے آقا نے جس ویلے غار ویکھی ان صدیق کہنے غار صاف ہو گئی ہے صدیق غار صاف کر کے سارے سوراخ بند کر کے نبی دی بارگاہ وچ سونے پیاس لگی پانی چاہیدا ہے میرے آقا نے فرمایا جا صدیق غار دے دہانے تے چلا جا پانی پی کے آ جا جس ویلے صدیق کہتے نے میں ٹردا گیا وا میں آپ ہتھاں نال غار صاف کیتی ہے پانی ہوتا مینوں پتہ لگ جاتا مینوں بھی پتا سی پانی کوئی نہیں ہے پر جدوں نبی نے کہہ دیتا ہن اج دا نبی دا صحابی ہے اے کوئی کل دا وہابی تے نہیں سی جڑا طرح طرح دے بکواس کردا اے نبی دا صحابی ہے نام صدیق اکبر ہے انے اکھاں بند کیتیاں ٹر پیا مینوں پتہ لگ گیا اج کائنات بدل سکدی ہے میرے یار دی تدبیر نہیں بدل سکدی کہتے ہیں جس ویلے میں گیا وا انہیں مینوں بھی پتہ لگ گیا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگے نہیں کسے ہور دا فرماتے نے جدوں میں گیا میں جا کے دیکھیا غار دے دہانے تے نہر آ رہی ہے صدیق کہتے نے میں پانی پیتا ہے مڑ نبی دی بارگاہ وچ ہن جدوں حضور دے کول آیا وا نبی نے پوچھیا اے صدیق اکبر جی مدینے والے حکم آوے فرمایا پانی کہو جہا سی سونیا پانی بڑا سونا سی فرمایا صدیق کوئی کوالٹیاں ہون کوئی خصوصیات ہون سونیا جتھے پہلے بڑے لوکاں دے گھر پانی پیتا بڑے وزیراں دے گھر پانی پیتا بڑے بادشاہاں دے گھر پانی پیتا ہے مدینے والے پانی دیاں چار کوالٹیاں صدیق کیڑیاں سونے برف تو زیادہ ٹھنڈا دودھ تو زیادہ سفید شہد تو زیادہ میٹھا مشک عنبر تو زیادہ خوشبودار ہے صدیق پانی کتھوں آیا فرمایا مدینے والے یا خدا جاندا یا مدینے والا مصطفیٰ جاندا صدیق تیرے باج وفا کون کرے گا اے حق پیار دا تے مانگ ادا کون کرے گا اے حق پیار دا تے مانگ ادا کون کرے گا نعرہ رسالت شان
صحابہ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوے ثبوت دیو صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوے ثبوت دیو صدق دا پیسہ جے ساتھ اپنی دے کوئی لایا ہوے ثبوت دیو اور رفیق انجان تے کوئی بھی دشمن ایک گل عقل تو منا نہیں سکدا جڑا پاک حضور تو وار دیوے جڑا بابا جی بولے بھائی کہو سبحان اللہ جا کے بابا جی بنا سنا سبحان اللہ جڑا سب کچھ حضور تو وار دیوے او پاک زہرا بکھا نہیں سکدا سارے یار حضور دے سوہنے پر یار وار دیا کیا پانے کتا پیار نبی نال بڑیا کتا پیار نبی نال بڑیا دے پیار دیا سارے یار حضور دے سوہنے مدینے والے آپ نہیں پتہ کوئی نہیں کتھوں آیا اچھا اگے چلنے ہیں حضور آئے کائنات وچ حدیث وچ گل آندی ہے کہ ایک ابو لہب جڑا حضور دا چچا ہے او دے گھر ایک لونڈی ہے جدا نام ہے صہیبہ بعض لوگ صبیہ کہندے بعض کہندے صہیبہ علماء اس گل نوں جانتے ہیں بے شمار لوکاں دی اپنی گلاں ہوندیاں نے تقریباً 17 کتاباں دے حوالے میرے موبائل وچ کوٹ نے جنوں کوئی پرابلم ہوے کوئی تکلیف ہوے آ کے ساڈے کول پوچھ بعد چوں چوں چاں چاں نہیں مندے الحمدللہ سننی اور اگ گل ہے چپ بیٹھے ہوندے ہیں سنیوں کو کچھ آتا ہی نہیں میلاد کے سوا میں کہ پتر اساں صدقہ حضور دا کھاندے ہیں تاں ہی تے ہر ویلے گیت نبی دے ہی گاندے ہیں کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ حضران انہاں نے حضور یعقوب صاحب دے سال ثواب وچ اور چاندے برٹش پارٹی ہے بھائی ساریاں نوں پتہ ہے چاندے تے جا کے کوئی نلکا بنا دیندے کوئی سڑک ہاں جی کوئی جا کے ٹینک بنا پتہ لگے جی فلاں صاحب نے اے کام کیتا جی بہت چنگا کام نہیں انہاں نوں بھی پتہ ہے ساریاں گلاں اپنی جگہ تے ٹھیک نے پر جڑی چس نبی دے میلاد دی ہے نا ہور کسے جگہ تے نہیں آندی ہے اس واسطے تے اسی کہندے ہاں ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا اس بہانے رل مل بینا ابو مٹالے اس بہانے رل مل سامری صاحب تسی کوٹلی ٹھکیوں آئے بیٹھے ہو رخسار چشتی صاحب پنڈی ٹھکیوں آئے بیٹھے ہو ایڈے علماء دے جمعے غفیر کیوں آیا بیٹھا ہے قاری وسیم صاحب تسی کیوں آئے ہو سارے کوئی کہتے ہیں سبحان رل مل سبحان رل مل چنگا لگدا نبی بن کے آیا سبحان اللہ انہوں نہیں پتا ہے کافر ہے پتا کوئی نہیں کون آیا ہے انہیں جدو سنیا بھائی دے گھر پتر پیدا ہویا علماء میری گل کی تصدیق کرن گے بھتیجا سمجھ کے انج شہادت علی انگلی اٹھایا جا میں تینوں آزاد کر دیتا ہے اچھا جدو خوشی منائی نا انہیں رب نے فرمایا بے ایمانہ ہے جے بے ایمان ہے پر تیرا بھی احسان نہیں رکھا گا سبحان اللہ میں کہا یار آیا تو خوش ہویا نا تیرا بھی احسان نہیں جدو مریا حضرت ابن عباس فرماتے ہیں میں خواب اندر بیٹھا ہوں سناؤ تیرے نال کی بنی آندا اور دے دیہاڑے فرشتے کٹ کے لال کر دیتا میں نے جڑا تڑچ ایسی رکھ کے منہ جڑا تڑپ بغیرت دیا بچیا ساری زندگی بکواس کرتا رہے ہیں ساری زندگی بھونکدا رہے ہیں بیٹھا جڑا ہر بیٹھا ہر ایک نے اپنا کام پورا ہونا بس سنا بنیا کی شکے جدو سموار دی رات آندی ہے نا اور رات کے جس رات وچ آمینہ دا لال کائنات وچ آیا رات یہ دعائی نہ نبی سمجھ کے نہیں بھتیجا سمجھ کے خوشی کیتی سی نا تے اس رات میں بھی انج حالی انج اشارہ کیتا سی جادو آزاد ہو گئی اس رات میری اس انگل وچوں پانی آندا ہے پانی میں چوسدا میں پیندا ہاں تے میرے کلیجے نوں ٹھنڈ پے جاندی سبحان اللہ حضرت ابن عباس فرماتے میں خواب اندر ہی کیا
پانی ہے بداستے صحیح پانی بے شمار سمیل والا بھی ہوتا ہے بدبودار بھی ہوتا ہے چنگا بھی ہوتا ہے نیسنے دا بھی ہوتا ہے کنویں دا بھی ہوتا ہے ٹوٹی دا بھی ہوتا ہے نلکے دا بھی ہوتا ہے دریا دا بھی ہوتا ہے کیا ہو جائے وہ بھی کہندا ہے 4 کوالٹیاں والا پانی کیڑیاں کیڑیاں اس آکھیا دودھ تو زیادہ سفید شہد تو زیادہ میٹھا مشک و عنبر تو زیادہ خوشبودار تے برف تو زیادہ ٹھنڈا کمزور نہ سمجھو صبح شامی ساڈا کام ہے ہر جگہ تے جا کے پھر پانا ہوندا ہے نویں ذات دا بندہ ہوندا ہے نویں نسل دا ٹیسٹر بے شمار تے اج کل یوٹیوب دا دور ہے ہر بندہ پہلے مولانا آ رہا ہے یوٹیوب پہ چیک کرے کیا کہتا ہے کہاں کا ہے بےعزتی کرتا ہے لوگوں کو خوش کرتا ہے بندے مطمئن کرتا ہے کرتا کیا مولویاں نو ٹیسٹر لان والے دعائے کرو تے شودوں ہون نال تینوں ہوندی کوئی نہیں ہے تو مولویاں دے پیچھے لگا پھردا ہے میرے آقا دے دیوانے جس ویلے ابو لہب نے گل کیتی نا اس کہ 4 کوالٹیاں اوے ابو لہب یا پانی آیا کتھوں ہے اچھا او ہوئی کوالٹیاں جڑیاں سیدہ آمینہ فرما رہی ہیں میں بالکل اسے موضوع والے پاس آ رہا بالکل اسے جگہ تے آ کے گل میں وائنڈ اپ کرنی ہے حضرت سیدہ آمینہ دے بیڑے سبحان اللہ او ہوئی محدث ابن جوزی دی کتاب المیلاد النبی جڑی میں رٹا بیٹھا ہوا ہاں جی او ہوئی کتاب محدث ابن جوزی دی ابو لہب سناؤ ہے کتھوں آیا پتہ کوئی نہیں اسی پی لے آئے اچھا او کوئی 4 کوالٹیاں ہیں دسدا او کوئی صدیق اکبر دس رہے ہیں سبحان اللہ او کوئی پانی سیدہ آمینہ دس رہی ہے سبحان اللہ چلو اور کتے تے نہیں نا نبی دی ماں دے کول جانے ہیں سیدہ تسی دس لو پانی آیا کتھوں سبحان اللہ مینوں تے نہیں پتہ پر جڑا لال آیا نا لال فرماندا ہے رب العالمین نے جس ویلے نبی نو بھیجیا نا تے آپ ہی شربت دا اہتمام بھی کیتا لنگر دا انتظام بھی آپ ہی کیتا پتہ کل جدوں میرے آقا دے غلام جا کے بوئے بٹالے والے جدوں نبی دا میلاد مناون تے اوتھے بیٹھ کے نا حضور دے غلام یعقوب صاحب دے سال ثواب دی محفل وچ میلاد وچ بیٹھ کے جدوں لنگر کھاون نا انہاں دے پتر سونا سونا لنگر دا اہتمام کرن کئی کھا کے ٹکار مار کے باہر آ کے دیکھے کتھے بنایا کنے کہاں سے ثابت ہے رب نے فرمایا انہاں سارے دیاں دلیلاں 1450 سال پہلے دے دتیاں انہاں لوکاں دا منہ رب نے پہلا بند کر دتا آیا کتھوں رب نے فرمایا یار میرا آ رہا انتظام نہیں میں آپ ہی کر کے بھیجنا ہے سبحان اللہ باہر دے جشن کیوں منائے نہیں ہٹا نبی دے غلام نبی دے میلاد تے لنگر دا اہتمام کرن گے نا مہربان علی صاحب پوچھو انہاں کولوں اج کل اس مشکل مہنگائی دے دور وچ لوگ روپیہ نہیں جیبوں کڈ دے روپیہ ہاں اے تہاڈا میں نہیں پتہ کی ہوے گا مطلب ڈھولاں تے جا کے تو رونا چھڈ دے ہوو میں ایک جگہ تے گیا تقریر کرنے واسطے انہوں نے کہا مولانا صاحب میں جی حضرت حضرت آپ نے تقریر بڑی اچھی کرنی ہے یہ ہے کہ یہاں پہ یہ لوگ جو ہے نا تو یہ ڈھولوں پہ بڑی دھمال ڈالتے بڑے پیسے دیتے ہیں لیکن مولوی میں شوربیوں تے سٹیجاں والا بس کام گھٹ ہی ہے جتنا ٹل لاسو نا تسی اتنے زیادہ پیسے لگ میں 10-15 منٹ تقریر کیتی جس ویلے ساؤنڈ سونا سی ماشاءاللہ بہترین اپریٹ کیتا انہیں جدوں تقریر لائی نا میں ادھ وچ گیا سمون بکمن یون فہم لا یرجون میں کہ اوئے دسو یار سارے مسلمان ہی بیٹھے ہو وہ ایک بابا بول کے کہندا حضور تانوں شک ہے کوئی میں کہ شک اس واسطے کہ جڑا ٹھولاں تے مالے ہو کوئی اور ہی ہوندا ہے میں کہ نبی دے غلام تے نبی دے میلاد تے مچل پیندے نے نالے اے کوئی کہندے نے تیرے صدقے محمد تیرے صدقے محمد پیار بچ دنیا سجان والیا تیرے صدقے محمد بنان والیا پیار بچ دنیا سجان والیا رب نے لنگر پہلا بھیجیا فرمایا آمینہ پہلا تو پی تاکہ لوگوں کو پتہ لگ جاوے حضور آئے تو سب تو پہلی خوشی سیدہ آمینہ نے کی تھی مسلمان تھی میں کیا جس ماں نے ڈھلوں تو نکلے وضو کا طریقہ انہوں نہ پتا ہوئے غسل کا طریقہ انہوں نہ پتا ہوئے میری اماں کے قدموں تلے جنت ہے میں کیا جس نبی نے سکتے تیری ماں نو جنت لبی ہے اس نبی دی ماں دے ایمان دے شک کرنا ہے بے ایمانہ بے مرادہ میں کیا رب کعبہ دی عزت دی قسم ہے اگر نبی دی ماں مسلمان نہیں اگر نبی دی ماں ایمان والی نہیں پھر کائنات دی چاول والے لوکاں وچوں کسے دی ماں مومن نہیں ہو سکتی شک کرے بے ایمانہ بے ایمان کی بکواس کرے جی سنی کیا کرتے ہیں یہ کے ماں باپ کی شان میں کیا تیرے پیو دی ہوئے تیری ماں دی میری اماں نے پہاڑ پٹھا کر دیتا میں کیا کی کیتا
10 بچے پیدا ہوئے میں کہا سبحان اللہ سارے دے سارے باہر گئے میں کہا انہوں نے جا کے کی کیتا دیوں کے دیوں ٹی رڈوں کے دیوں ویٹوں کے دیوں پراڈوں کے دیوں لینڈ کروزروں کے دیوں اڈے مرلے زمینوں کے دیوں اڈیاں کوٹھیاں کیا اس ماں کو پوچھو پتروں نے نبی دا دین بھی سکھایا کہ کوئی نہیں ہر کوئی رحمان علی صاحب جی ورگا نہیں ہوندا انہاں جی آ کے کوئی ماں چنگی ہوے پھر پتروں نو نبی دے میلاد دا درس بھی دیندی ہے سبحان اللہ جو مرضی ہو جائے جنہ رب عزتاں دے وے نا ساریاں عزتاں نبی دے نام تے قربان نے ساریاں عزتاں نبی دے نام تے واری جاندے نے اس واسطے تے اسی ہر ہر گلی گلی تے محلہ محلہ نگر نگر جا کے کوئی پیغام دینے اے دنیا والے حضور آئے حضور آئے حضور پانی پیتا ہے رب نے آسماناں تو پانی بھیجیا فرمایا جبریل یا رب جلیل کماوے فرمایا جنت وچوں پانی دی نہر لے کے آ میرے کول چلا جا یا جبریل جی رب جلیل کماوے فرمایا جنت وچوں پانی دی نہر لے کے صدیق کول چلا جا یا جبریل یا رب جلیل کماوے فرمایا ابو لہب کول پانی لے کے چلا جا ربا بجا کیڑی ہے فرمایا جنہ جنہ نے میرے یار دی خوشی منائی ہے رب نے انہوں نے جنت دا پانی عطا فرمایا لگا چنگا ہوئے نا کوئی چنگا تے رب دنیا تے بھی جنتی پانی دیندا ہے سبحان اللہ آدھے ایمان دے شک کرن والے میں علی دا پتر ہاں کالے کپڑے ویکھ کے مطلب کوئی ہے نہیں مولانا صاحب کوئی ڈاؤٹ ہے میں کہ ڈاؤٹ پتر پورا ہی کم کیتے سبحان اللہ ڈاؤٹ شبداں دی گل 50 پورا نہیں ہاں 100% رائٹ بالکل پورا 100% سوئی پھری ہوئی تینوں پتہ کوئی ایمان دا معیار کپڑے ہوتے ایمان دا معیار داڑھاں تے ایمان دا معیار پگاں تے کلے جنہ بڑا ایڈا بڑا کی ہے دے وچ میں بیٹھے نے الحمد للہ میں کہ سبحان اللہ ہاں جی سبحان اللہ علم دا اے معیار او یار یہ معیار چھڈو ہوئے حضور دے غلام ہن تے تسی اے نہ ویکھیا کرو عشق ویکھنا اے تے بلال حبشی دا ویکھ سبحان اللہ عشق ویکھنا تے ابو ایوب انصاری دا ویکھ عشق ویکھنا تے آواز کرنی والا ویکھ عشق ویکھنا تے ابو بکر والا ویکھ سب کچھ یار دے نام تو قربان کر دیتا فرمایا اور کی چاہتے ہو انہوں نے آخیا کچھ نہیں بس مدینے دے تاجدارا تیرا بولنا حق دا کلام سنیا لکھاں تیرے تے درود و سلام سبحان اللہ ایمان دا معیار کپڑیاں تے نہیں ایمان دا معیار داڑیاں تے نہیں ایمان دا معیار جبیاں کھوبیاں ہے نخریاں ٹخریاں تے نہیں ہے ایمان کیدا نہ ہے میرے آقا دے دیوانے ہو عمر حضور دی بارگاہ دس ہوئی عمر کنوں پیار کردا ہے سونے ہر شے تو ود کے اپنی جان تو کٹ باقی ہر شے تو ود کے تیرے نال ہی پیار ہے سبحان اللہ اسے ویلے نبی نے سنت دی تیرا ایمان ریجیکٹ انکمپلیٹ نمبر 8 تیرا ایمان ہی پورا کوئی نہیں جدو حضرت عمر فاروق حضور دی بارگاہ میرا انداز اپنا حضور دی بارگاہ حضرت عمر بھی عمر سی نو او عمر کے جدے شاید تو شیطان ڈردا بڑا بندہ تے نہیں سی نو عمر سی اس سے ویلے سمجھ گئے حضور دی بارگاہ مدینے دی تاجدارا فوراً قدماں نو ہاتھ لایا سونیا اپنی جان تو بھی ود کے تیرے نال پیار کرنا اپنی جان تو بھی ود کے تیرے نال پیار ہے حضرات توجہ فرمانا جس ویلے حضرت عمر فاروق نے یہ گل کیتی ہے اس ویلے میرے آقا نے فرمایا اے عمر فاروق جی مدینے دے تاجدارا فرمایا ہن تیرا ایمان کمپلیٹ ہو گیا ہے ہن تیرا ایمان مکمل ہو گیا ہے ہن پتہ لگا ایمان نمازاں دا نام نہیں ہے پتہ لگا ایمان داڑیاں دا نام نہیں ہے پتہ لگا ایمان جبیاں کھبیاں دا نام نہیں ہے ایمان کس شے دا نام ہے اے بوئے بتالے والے ہو ایمان پیسے دا نام بھی نہیں ہے ایمان گڈیاں دا نام بھی نہیں ہے ایمان کی دا نام ہے ایمان محبت مصطفیٰ دا نام احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس کوئی مومن نہیں جب تک اپنی جان کو اپنے مال کو ہر شے تو ود کے میرے نبی نال پیار نہیں کرے گا پیار ایڈا حضور نال کرو نا یارا ڈب کے کھب کے ایڈا عشق نال نبی نال پیار نبی دا پتہ کوئی نہیں کنی ہے کنی نہیں ہے کوئی پتہ نہیں کتھے جا کے تے ساتھ تک جاندے نے کتھے جا کے تے ویلا مکمل ہو جاندا کدو او اسرائیل آ کے ساڈی روح قبض کرے گا ہوے نبی دا غلام ہر ویلے پیار نبی دا دل وچ ہوے نا جدو اسرائیل آوے تے پتہ ہے کی آکھنا ہے جس ویلے اسرائیل آوے آ بھی جاوے سارے کول ہے یعنی کہ
تیرے کو آئے گا میرے کو نہیں جن نے بیٹھے ہیں سارے کو لانا جتنی کائنات ہے سارے بندے کو اسرائیل میں آنا ہے لیکن جدو ساڈے کو لاوے نا پھر اسی یہ کوئی آکھیے جدو مرا تے سونے آیا جاوے سونا مکھڑا یار وکھا جاوے مینوں کلمہ جان کے سوکھا پڑیا ہے بس آخری گل تے حاضری کمپلیٹ ہے سارے پڑھ لو پڑھو لا سونے آیا جاوے سونا مکھڑا یار وکھا جاوے مینوں کلمہ یاد پڑھا جاوے پڑھو لا الہ جس ویلے نبی آپ زبان تے کلمہ جاری ہوئے اس ویلے جدو قبر وچ جاؤ گے فرشتے سوال کرن گے دسنا کون آیا ہے پھر اسی بھی پکار کے آکھاں گے عشق دیا اکالیو لایا جانیا لگ جان پھر بجایا جانیا عشق دیا اکالیو لایا جانیا لگ جان پھر بجایا جانیا اور چرا ہوندا یار دا نگاہ سامنے ایویں نہیں گردنا کٹایا جانیا لگ جان پھر بجایا جانیا عشق نبی نال پیار نبی نال ہوئے بولو ایک باری بس سارے سبحان اللہ عشق دی رمض ایسی ہے نا ہن پھر چھیڑو تے رات سارے ایتھے ہی تے سویرے والے نو اسی اللہ حافظ کر دیاں گے پھر کتے صحیح اگلے سال ویسے ہی یہ اولاد اس طرح دے بن بس میری آقا تے دیوانے پیغام اے ہوئی سی اے کوئی پیغام سی محبت مصطفیٰ دل وچ ہے نا تیری نمازاں بھی کم دیاں نے تیرے روزے بھی کم دینے تیرا حج بھی کم دائے ہر شے کم دیئے لیکن ایک گل میری یاد رکھنا وفا میرے آقا نال انج کرنا جویں خادم رضوی نے کیتی سبحان اللہ واہ واہ اے گل مکان لگا بھائی گل بڑا پہ ہن اے تے تھو کے لمبی ہے ہی کوئی نہیں بابا خادم رضوی لتاں ہے ہی کوئی نہیں آپ لتوں مزور سارے زمانے نوں لتاں تے کھڑا کر کے گیا حضور دے دین دے سامنے جڑا آیا نا کہ بابا خاتم رضوی ننگی تلوار وجہ سامنے آیا بندہ کہنا بابا تو بڑا اچھا تھا بابا تو بڑا اعلیٰ تھا میں کیا پھر جدو دنیا دے ہوندا سی اس ویلے کیوں نہیں سو کہندے نہیں وہاں میں تو بڑا مسئلہ ہے جیتے کہ دیجیے تو یہ اب بندہ نصیر الدین نصیر نے آکھیا سی نا جیتے جی قدر بشر کی ہوتی نہیں پیارے یاد آئے گی تجھے میرے جانے کے بعد بس یہ کوئی گل ہے ہن سارے ہوئی کہندے نے خدا دے واسطے ایک وار آیا خدا دے واسطے ایک وار آیا خدا دے واسطے ایک وار ٹر چلیا تیرا دیوار آیا ٹر چلیا تیرا بیمار آیا مدینے دیا تاجدارا بندہ دنیا تو لگا جاتا ہے عشق تیرا دن وچ ہوے دنیا تیری کامران و کامیاب ہے جدوں قبر وچ جاتا ہے قبر وچ بھی کامیاب و کامران ہے
جس جگہ تے جاتا ہے ہر بندہ ہی کہتا ہے نبی دا عاشق آ گیا ہے اس گل وائنڈ اپ کرن لگا جو ہن موضوع میرا کمپلیٹ میں گل شروع کی سی لقد من اللہ فرمایا اللہ نے مومنوں تے احسان کیتا اے سیدہ آمینہ ہویا کی ہے فرمایا خرج منی جدو نور آیا ہے حضور کائنات اشارے نے اور آواز کی آ رہی ہے چراغے نور جلا بڑا اندھیرا ہے چراغے نور جلا بڑا اندھیرا سے ہٹا بڑا اندھیرا ہے سجدہ فرما دیا نے جدو نبی کائنات چھائے نے حضور کائنات چھا گئے نے نبی پاک صاف نبی دے خطنے ہوئے ہوئے نے میرے آقا دا ناڑو کٹیا ہویا ہے زلفاں نوں تیل لگا ہویا ہے سر میں پائے ہوئے نے کچلے بھی پا کے آیا ہے رب نے فرمایا کائنات والے کل کوئی بندہ جا کے اے گل آکھے اے نبی دے غلام کہون جس ویلے نبی دا میلاد نبی بڑا سونا متا کوئی بکواس کرے اے دنیا والے ہو جس ویلے نبی آیا سی فلاں دا نے نبی نو صاف کیتا سی فلاں دا نے نبی دا کجلا پایا سی فرمایا دسنا چاہنا لوگو جدا یار کائنات وچ آیا ہے رب نے یار دی کسر کوئی چھڈی نہیں ہے سبحان اللہ فرمایا جدا یار کائنات وچ آیا کسر رب نے چھڈی کوئی نہیں پتہ لگا حضور کائنات وچ آیا سرکار کائنات وچ آندیاں ہی سر سجدے وچ سبحان اللہ سادہ ہوئے تے ڈاکٹر اسے ویلے پٹھا ٹنگ دینے اور روندا ہے یا نہیں روندا پتہ کرو تیز ہے نہیں حضور آئے نا سرکار ایکسیجن دیکھیں گے کہ کیا بات کرتے ہو قبر میں جاتی ہے میں کیا جاندی ہے یعقوب صاحب کی قبر میں گئی ہے آپ نے ساری رات میلاد منایا میں کیا بالکل گئی ہے سبحان اللہ یہ تو قبر دیکھے بند ہو گئی اوپر سے بھی مٹی ہے یہاں سے بھی کہاں پہ گئی ہے میں کہا وہ چوچی ہے کہ گل مینوں دس اے جڑا مرغی انڈا پیا دیندی ہے کوئی آکسیجن باہر نہیں جاندا او بھائی تیری دیہڑی اپنے تھلے رکھدی ہے اونوں تا لاندی ہے وچوں بچہ آ جاندا ساہ بھی لیندہ ہوتا ہے اور دی پرورش بھی ہوتی رہتی ہے وہ ایک انڈے دے بارے وچ سمجھ نہیں سکیا اے نبی دے غلام جڑے اتھوں ذکر کرتے ہیں مدینہ مدینے والا آپ سن لیں یار دے غلام جس ویلے یار دی محفل سجاندے نے قبر والیاں نوں بھی فائدہ ہوندا ہے میرے آقا بھی مدینے بیٹھ کے سندے نے اس ویلے غلاماں نوں حضور جواب بھی دیندے سبحان اللہ میرے آقا حدیث مبارکہ جس ویلے حضور دا کوئی غلام کسی دی ایصال ثواب دے حوالے نال محفل ہوندی ہے نا فرشتے نورانی تھال وچ لے کے جاندے نے جا کے اس قبر والے دے سامنے انج کر کے رکھ دیندے نے ہاں بھائی کی او دس دے نے او فلاں تیرے چنگیاں نے اج تیرے واسطے حضور دے نام دی محفل سجائی سی اے وہ ایصال ثواب دا گفٹ تیرے کول آ گئے اور دنیا تے گفٹ نہیں ہوندے قبر وچ بھی فرشتے بندیاں نوں گفٹ جا کے دیندے ہیں سبحان اللہ ساڈا معیار تے گفٹاں نال اج کچھ ہور ہی ہو گیا ہے نا کوئی کہدا کدے نوں گفٹ جا رہا میں ممبر تے بیٹھ کے گل نہیں کرنا چاہندا سوشل میڈیا دا دور ہے سمر عباس نے انڈا ڈرا دیتا ہے سانوں ان کو سخت گل کری آپ بھی ڈر لگتا ہے مطلب کوئی اور اٹھ کے شروع نہ ہو جاوے کیونکہ حالات ہی اس طرح دے بن گئے نے نہ دین دا پتہ نہ ادب مصطفیٰ نہ ادب دین نہ ادب اسلام سٹیج کوئی شے پتہ ہی کوئی نہیں اے تڑکلیاں مچائی دے بھائی دھڑ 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 پتہ ہی نہیں گھوڑے آگے بندے نے کی ہو گیا یار اسلام اے حضور دا دین جڑا ہے نا ایڈا بھی نرم نہیں ہے جڑا تساں سمجھ لے آئے کھا کھا کے حضور دا صدقہ پھٹ جاندے ہوش ہی نہیں رہندی ہے دعائے کریا کرو کہ رب اگر صدقہ حضور دا دے نا تے پھر ایمان بھی نبی دے صدقے نال ہی قائم آمین دعا کریا کرو قبر وچ بندے نوں اے ثواب پہنچدا ہے اسی حضور دے غلام اسی نبی دا میلاد مناندے ہاں ساڈا عقیدہ اے وے کہ اسی حضور دا میلاد مناندے ہاں کل جدوں قبر وچ جاواں گے اسے میلاد دے صدقے رب ساڈی بخشش عطا فرما دے گا آخری حضور آ گئے ایک باری صدا دینی سارے یا نہیں دینی دینی ہے بوئے بٹھا لیا اے بھائی رحمان صاحب ہن کہا بالکل چھٹی ہن اگے نہیں بچان لگا بس ایتھے ہی آ کے گل بائنڈ اپ ہے صابری صاحب ہن اسی اپنے سفر وال چلنا ہے گڈی سٹارٹ کرنی تے پھر اسی اگلا سفر کران گے جو ہوئی اسی رستے وچ جا کے میلاد پڑھاں گے صاحب چشتی صاحب حضور آ گئے کائنات تے جائے ساڈا نبی وہ 14.5 صدیوں پہلے آیا اج بھی